سارے بالکل نوی نظم دوستان دے حضور روز سلیمان دی یاترا وچوں کہ اساں ایک دوست فروخ شیرانی دے نام ہے سے کہ اساں اے جہاں آدر نہ منگ دے فاروق شیرانی ہی نہ کر نظم لکھا ہے اسمت خان کہ اساں اے جہاں آدر نہ منگ دے فاروق شیرانی ہی نہ کر روحاں دے پیڑ روحاں اتے نانگے وانگوں کھنڈے پہن رستے پتہ کتنیاں کیڑیاں ٹپ کے دانا سر بھی سر کر گئے ہیں پتہ کتنیاں کیڑیاں ٹپ کے دانا سر بھی سر کر گئے ہیں چارے سنگتی پیارے سنگتی دور کتھیں کہ رو دے بھی سر یار فروخ شیرانی دی کاپڑی دنیا ہو دی ہے کچھ خیمے ہن جنہ ساری رات علاونا ہے کچھ سنگتی ہن جنہ جاگنا ہے کچھ سکٹا ہن جنہ جل مجنا ہے کچھ تیلیاں ہن جنہ بل مجنا ہے اور انہوں خوڑے دے وچ خوڑا نیب وادن پشتو انہوں خوڑے دے وچ انہوں خوڑے دے وچ پیت ناظم دیکھ سو اسمت انہوں خوڑے دے وچ پیت کہ رو دے اولے پکھیاں دی ہک جھار گلے دی رہ گئی ہے جری ہائی کونا کہ رو دے اولے پکھیاں دی ہک جھار گلے دی رہ گئی ہے جری ہائی کونا جری دھوکا ہے پیت رو سلیمان دی چوٹی تو انہوں دل دامان دے گال تونی بوں دوروں ہے کوئی پکڑو ہن اے سال پسالی آندے ہن اے سال پسالی مردے ہن انہاں تھاک کے اولا گیدہ ہے تا مہمان پرندے ہیں جرے آدم ذات تو چھرکے ہوئے جرے آدم ذات دے دار کولوں آدھرات دا سفر کریں دے ہیں ایلین یہ تا مہمان پرندے ہیں جرے آدم ذات دے دار کولوں جرے آدم ذات دے دار کولوں آدھرات دا سفر کریں دے ہیں تساں او پکڑوں مرویں دے ہو تساں او پکڑوں مرویں دے ہو تساں ایک مہمان دی آمد تے والکئی مہمان کوہیں دے ہو فاروق شیرانی ہی نہ کارا سا اے جہاں آدھر نہ مجھ دے بہت شکریہ تو شیرنگ سے ہی کہ گھوم تھی گئے ہن وستیاں وچوں نانگ کھڈاون والے گھوم تھی گئے ہن وستیاں وچوں نانگ کھڈاون والے جنگل سارا مل گیا آخر مور نچاون والے گھوم تھی گئے ان بستیاں وچوں نانگ کھڈاون والے جنگل سارا مل گیا آخر مور نچاون والے اور ٹردے داند کو چھمک مارن والا ہاتھ نہیں نظریا ٹردے داند کو چھمک مارن والا ہاتھ نہیں نظریا باندے حال دے تلے آ گئے داند وہاون والے ٹردے داند کو چھمک مارن والا ہاتھ نہیں نظریا باندے حال دے تلے آ گئے داند وہاون والے اور جھمر مارن والے اجرک چیل تے بدھی کھڑے جھمر مارن والے اجرک چیل تے بدھی کھڑے اجاں حکا پی دے بیٹھن ڈھول بجاون والے نیلے آنکھیں مرشد جھمر مارن والے اجرک چیل تے بدھی کھڑن اجاں حکا پیندے بیٹھے ڈھول بجاون والے اور شیر دیکھ سو سہیں کہ ہیکنی ساریاں سراں دے وچ روحاں پھوکیاں ویسے ہیکنی ساریاں سراں دے وچ روحاں پھوکیاں ویسے ہیکنی مرلی وچوں نکسن ساکو گاون والے واہ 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 ہیکنی ساریاں سراں دے وچ روحاں پھوکیاں ویسے ہیکنی مرلی وچوں نکسن ساکو گاون والے اور اسے دار تو اساں اپنی بستی کو نہیں چھوڑا اسے دار تو اساں اپنی بستی کو نہیں چھوڑا پتہ کیجاں بندے ہو سے نویں آون والے اسے دار تو اساں اپنی بستی کو نہیں چھوڑا پتہ کیجاں بندے ہو سے نویں آون والے اور اچن چیتی روح تو لتھن کسے والے دے اے ڈی خان دے حوالے نالے شعر ہے کہ اچن چیتی روح تو لتھن کسے والے دے سچی مچی ہے ودے ان بندے کھاون والے بہوالا جیو مرشد اور
ایک ناظم سر کہ وہ ایک دوست کا حکم ہے کہ تیرے نینا دے نین نوا وچ حسین منظر نظر دے حسین تیرے نینا دے نین نوا وچ حسین منظر نظر دے حسین رنگیل چنری دے چارے پلو تیرے خیال وچ اڑر دے حسین تیرے خیال تو جو زلفیں تے بل بلیٹیں شگاٹ آنن تیرے خیال تو بانگ تیری ویڑی نصیب تھئی ہے تیرے خیال تو بانگ تیری ویڑی نصیب تھئی ہے تیرے خیال تو حسن دے اون مقام تے ہیں جتھاں دساون دی لوڑ کونی تیرے خیال تو تیرے کولوں تارے پوچھ ابھردے حسین تیرے خیال تو لوگ تیرے تے مردے حسین تو کہوں تو ساکو پسند آ گئے تیرے تے سارے خیال ملتے ہیں اور ایک نال نیلیاں اکھیں کہ سن دے ہاسے جوگی آلے کسے دے وچ سن دے ہاسے اچھا دھاری ناگن ہے کوئی جائیں ویلے وہ 100 سالاں دی تھی ویندی ہے کوئی بھی روپ پٹا سکتی ہے آدم ذات بھی تھی سکتی ہے جائیں ویلے وہ آدم ذات دے روپ ہی چھوے اون ویلے وہ بہو معصوم جائیں چہرے والی نیلیاں اکھیں والی ہی کلڑ مٹیار دے روپ ہی چھوندی ہے آج میں کو احساس تھیا ہے تیریاں اکھیں نیلیاں کیوں ہیں ایویں لگدے تھمبا میرے اوتے آندے ایویں لگدے تھمبا میرے اوتے آندے ہاں احمد فراز دی فرمائش احساس کر کے مارو ذرا ایویں لگدے تھمبا میرے اوتے آندے احساس سکھنا کہ کوئی ہوئے حاجر آکھے ہاں گھر شام کو جلدی آیا کر کوئی ہوئے حاجر آکھے ہاں گھر شام کو جلدی آیا کر تیرے نال دے سینگے دیکھ تو صحیح کوئی ہوئے حاجر آکھے ہاں گھر شام کو جلدی آیا کر تیرے نال دے سینگے دیکھ تو صحیح کوئی تارے تروڑ اسمانوں ہے کوئی روح دی چوٹی چوم آیا ہے کوئی قید ہوا کو گیدی پہ کوئی چاند دے سیراں کر آیا ہے تیرے نال دے سینگے آگ کریں کبڑی جیا کوئی ہوئے حاجر آکھے ہاں تو اتنی سگریٹ کیوں پینا ہے تیرے چہرہ پیلا کیوں تھی گیا وانج گھر دو وانج میرے آنیاں تہیں تے گھر تو بیر نکلنا نہیں جائیں ویلے گھر دو آوے ہاں سمجھاوے ہاں کوئی ہوئے حاجر آکھے ہاں تیری رات بھی روٹی ٹھر گئی ہے مخمور زمانہ ٹھیک نہیں ہوئی گھر شام کو جلدی آیا کر میں کو بابا آج احساس تھی ہے کوئی ہوئے حاجر آکھے ہاں اور آخر تے ایک نظم دیکھ ایویں لگدے تھمبا سارے اوتے آندے مرشد لازمی فرمائش ہے اچھا تمہارے حضور ایسے ہی کہ ایویں لگدے تھمبا میرے اوتے آندے کہ ایویں لگتا ہے ایویں کھمبا میرے اوتے آندا ہے ایویں لگتا ہے جیویں کھمبا میرے اوتے آندا ہے ایویں لگتا ہے جیویں بھوئیں کو کوئی بھرکانیاں دیندا ویندا ایویں لگتا ہے جیویں کندا ہک پہ نال الیندیاں پیاں ایویں لگتا ہے جیویں میں کو کہہ دی کوئی پرواہ بھی کونی میرے اندر ساہ بھی کونی ایویں لگتا ہے جیویں کھمبا میرے اوتے آندا ہے ایویں لگتا ہے جیویں بھوئیں کو کوئی بھرکانیاں دیندا ویندا ایویں لگتا ہے جیویں کندا ہک پہ نال الیندیاں پیاں ایویں لگتا ہے جیویں میں کو کہہ دی کوئی پرواہ بھی کونی میرے اندر ساہ بھی کونی ایویں لگتا ہے جیویں میری روح شہزادی تھی گئی ہوئے ایویں لگتا ہے جیویں میں کو پر بھی لگ گئے ہوئے ایویں لگتا ہے جیویں میرے کھیسے دے وچ کل کائنات دیا کنجیاں ہوئے ایویں لگتا ہے جیویں میرے اکھیں دے وچ دین لاندھا پے ایویں لگتا ہے جیویں دیدہ چیریاں گئیاں ہوئے ایویں لگتا ہے جیویں میں تا ہوندے ہوئے بھی کونا ہوواں یاوت ہوواں ایویں لگتا ہے جیویں میں کو کوئی پتہ نہیں کیویں لگتا ہے واہ واہ توڑے اندر سارا ساوا توڑے تھوڑے تھل نچ دے ہن توڑے منظر رل مل گئے ہیں توڑے گالی بھردیاں ویندیاں بات بھی میں کو اتنا پتہ ہے میرے سامنے تو بیٹھا ہے اور صحیح ہونی دے حکم دے کہ بابا صحیح فرمینے ہاں ساڈا ویلا چنگا ویلا ہے ساڈا ویلا سادہ ویلا ہے ساڈے ویلے پگ دی قیمت ہے ساڈے ویلے گال انگوٹھا ہے ساڈے ویلے پردہ آکھی چاہیے ساڈے ویلے گھراں چ باریاں ہن ساڈے ویلے یاریاں ہن ساڈے ویلے پردہ آکھی چاہیے ساڈے ویلے گھراں چ باریاں ہن ساڈے ویلے یاریاں ہن ساڈے ویلے قاصد پکھڑو ہن ساڈے ویلے وقت پچھاویں چاہیے دھوں ڈس دیندے ہن وسوں دی سب تارے رستہ لیندے ہن اے بابا صحیح فرمیندے ہن
جت شہر دا چوک ہے اون ویلے ات سارے جوڑے باندھے ہیں جت کوٹھی ہے سرداراں دی این جھا تے بوہڑ ہوندی ہے جت ہاڑ وچ مال بدیندا ہا اور اے بابا سائیں فرمیندے ہیں سارے گھر دے نال کراڑاں دا ہی کھوہ ہی باندھا رہندا آئی ایک چھٹ درباری لٹھاں دی ات پانی آن کے پیندی آئی وہ پیار پرید دا ویلا آئی نہ لٹھے کلمہ پڑھ دے ہیں نہ کھو دا پانی کافر ہے ملک سجا احمد فراز صاحب دی فرمائش ملک سجا اچھا صحیح ملک سجا یہ دی تو کانے میرے یار اولاد سوہیں تھے ملک سجا یہ دی تو کانے میرے یار اولاد سوہیں تھے میں اون دی تو سنتا آنا گھر دے نال مسجد دا ملہ لاؤڈ سپیکر ہوتے جائے کل کائنات بنائیے جائیں دے آپ نے 7 آسمان انہوں دے گھر دا چندہ مانگ دے مہربانی یہ کل کائنات بنائیے جائیں دے آپ نے 7 آسمان انہوں دے گھر دا چندہ مانگ دے یا ول موت دیاں خبراں دے دے یا ول کہہ دی کوئی شے پھٹے ان دے گھر اعلان کرے دے جرا خبر جہان دی رکھ دے اے مسئلے سب ہوں دے مسئلے اے چنتے سب ہوں دے چنتے سارا مسئلہ سارا چنتا ایکو آکو اے دی آواز گھٹاوے سامنے آ سکتے اور مہربانی سے ایلین ایک ناظم سنوائی ہونی ایلین پتہ کیا ٹھیک ہے صحیح سر دوست ایڈو فرمائش ہے پہ امام فراز یا کو جنہیں تمہارا دل کرے اچھا چلو صحیح کہ پاگل پاگل چہرے والے نہ خیمے نہ دیرے والے پاگل پاگل چہرے والے نہ خیمے نہ دیرے والے رتے رتے اکھیں دے وچ نہ کوئی خواب نہ آساں ہوندن سینے وچ ارداساں ہوندن کھنڈیاں کھنڈیاں زلفیں دے وچ تھوڑی تھوڑی مٹی بھر کے بے ترتیبی کنگھی کر کے لگیاں لگیاں گلیاں گولوں گلیاں دے وچ تھلیاں گولوں سڑکاں سڑکاں ساریاں سڑکاں جھڑکاں جھڑکاں جاگتیاں جھڑکاں اساں لوگ نشئی مخلوق ہیں بئی مخلوق ہیں مہربانی